على أبي في عزه من كل شيء وليا حافظا كاد الناس لمن لله له ورزق تياه فيها الدليل يا رب محمد وعلى محمد صلى على محمد وعلى محمد جل يا مولد يا سيدا يا مولد يا سيدا الى عظمت وعلى محمد دست کا ذکر پاک منظور تے مقبول فرمائے جتنے ماتمی پریشان ہیں مالک پریشانیاں دور فرمائے جتنے مقروض ہیں قرض ادا فرمائے علی اکبر دی جوانی دا صدقہ جملہ مومنین دے جواناں دی زندگی دراز فرمائے وس دے راہ وچ گھر وس دے راہ وچ بیڑے جتھا جتھا بادشاہ حسین دا ذکر ہوندے ہر ممبر دے دعا منگدا مالک جتنے تک کئی دار ماتمی کو موت نہ دے وے جتنے تک دیاں بہناں نال رلا کے او جا نہ ونج رکھن جتھا ویرا کس در رہے بہن چپ کر کے دے مالک دعا ہے اس تھانے کو تا قیامت آباد فرما حاضرین مجلس دے مالک نیک حاجات پورے فرما اتنے ماتمی آزادہ اور سادات غیر سادات او مرومین جنہ دا فاتحہ پڑھن والا کوئی نہیں بالخصوص بانیان دے جتنے مرومین ان مالک درجات بلند فرما جتنے بیمار ہیں اس بیمار دا واسطہ ہے جن دی بیماری دا نہ ہے غیرت جن دا جگر خون بن کے اکھاں تو وہ پیا مالک جتنے ماتمی بیمار ہیں صحت کاملہ عطا فرما جتنی جھولیاں سک دی ہیں اس بی بی دی غربت دے واسطے جڑی یار محرم دے نہیں دودھ پیوان والے کو دھوپ تے سما کے ٹر پئے جھولیاں آباد فرما جنہاں کو دتے نہیں زندگیاں دراز فرما انہاں پتراں دی ماواں دے صدقہ جنہاں ماواں دے سامنے انہاں دے پتراں دے قاتل ہس دے ہیں مالک او نگری ونج لکھا ونے او گلیاں ونج دیکھو جتھا بہ بہ کے ٹردی رہی ہے وہ دیواراں ونج ریک جنہاں دیواراں تے متھا رکھ کے برکا منگدی رہی ہے جڑے شام وچ اجڑ کے ولیے مدینے آ کے نانے دی قبر تے جھڑ پئیے دیالے دی جھڑیے نبی دی قبر ہلیے کیوں میری دھی نانا ایک دکھ ہے جڑا میں کو محشر تک نہ بھول سکی کیڑا دکھ ہے نانا دکھ ہی ہوئے کربلا تو کوفہ کوفے تو شام نبیاں دا سردار نانا ہی 1650 میل دے پاندے چ نانا منگ دے ہی کوبر کر رہی نانا عیسیٰ دے امتی دین دے ہے تیرے امتی لہا گین دے ہے رو میں دیکھ سدر آدھا رو رو کیا دے نانا منگ دی برکا ہے مرین دے پتھر ہے مالک ہو جائیں وانج نکھا منے جتا ہونو یادی پہ یاباز بھائن جائی زخمی ہے پہلی اور آخری دعا لکھا دے ہکا دعا مالک سر وارس دا جلد ظہور کو یوسف سیدہ دی نالائن چمن دے قابل بڑا صلی اللہ محمد و آل محمد صلوات سارے صاحبان با آواز عظیم عبادت دے صلوات دے پڑھنا با آواز بلند صلوات پڑھو اللہم صلی ذکر پاک دی قبولیت واسطے صلوات سارے صاحبان با آواز بلند پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر خالق اکبر دا نام با آواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا علی یا علی پھر بھی با آواز بلند نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت جمیع دشمنان تے لعنت پیش جناب سیدہ دے دشمنان تے لعنت پیش سلوات سارے صاحبان با آواز بلند پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن بسم اللہ کرم ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے ہم اکثر جسے روشنی میں بھول جاتے ہیں وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے دیر سے آؤں جب میں میری ماں کی طرح میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے جن کے گھروں میں دیے نہیں ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے سلوات پڑھو با آواز بلند جتا مجلس شادی ہوندی ہے بسم اللہ کرم جتھا مجلس شادی ہوندی ہے شاد عباس بھرا کو
لگوانج غازی شام دے وچ گھنا میں ہاؤں دماغ میں بسم اللہ تیاں دے پردے میں بسم اللہ کرا جتھ مجلس شادی ہوندی ہے شاہد عباس بھرا کو لگوانج غازی شام دے وچ گھنا میں ہاؤں دماغ روکھا دے مولا اگے تے ٹور ٹور کے تھک پئیے فرمندن مری بہن کو انیاک زخمی بھرا پیا دے ایتھر رومن دی آزادی ہے بسم اللہ کرا ایتھر رومن دی آزادی ہے آ رج رو مظلوم بھرا کو جند لاش تو جنکا جلیاں نہیں آوسدا دیکھ پیا لگ دفاع میں ایتھر رومن دی آزادی ہے آ رج رو مظلوم بھرا کو جند لاش تو جنکا جلیاں نہیں آوسدا دیکھ پیا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ سفین سلوات السلام تو وسلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی و محمد المدنی صلو علیہ وسلم تسلیما صلوا وانیاک سجاد تو حرمل کون میں بسم اللہ کرا یا مینا تجڑی تیلائے چاڑی چڑھ پوے کر تار کپڑا میرے پتر دے سر تے میں بسم اللہ کر لگ دفاع کا میں بسم اللہ کر دھیان دے پردے ہونے میں بسم اللہ کر چاچا اولاد ساری پیاری ہوں دیے میں بسم اللہ کر مگر جھولی علی اولاد زوار سے ماں کو ڈیر پیاری ہوں دیے میں بسم اللہ کر آپ دھوپ دے باسی جوانی نصیب ہونے پتر دے دھوپ نہ وڑا سی قسمت اسغر دی ماں دی کربلا تو گھن کے شام پائی مارے دی گئی پتر دا سر چونجنے دیتے ہاں جڑ روڑ ہے بچو ہک مقام یو جی آئے جی تا رون دی ہوئی بیمار دے سامنے آ بچی ہے رو رو گیا دن ماروں دے کیوں آو بی بیا دے سجاد بانی آگ سجاد توں حرمل کون یہاں نو کرا میں بسم اللہ کرا بانی آگ بانی آگ نو کرا میں بسم اللہ کرا دیاں دے پر دے ہونے میں بسم اللہ کرا بانی آگ سجاد توں حرمل کون یہاں مینہ تجڑی تلائے جہاں نو کرا میں بسم اللہ کرا حوصل نال میں بسم اللہ کرا بانی آگ بانی آگ بانی بسم اللہ کر وانیاگ سجاد توں حرمل کون یہاں مینہ تجڑی دلائے جانی چڑھ پوے کار تار کپڑا میرے پتر دے سر دے بھائے جا جڑے ماتم وزے بٹھو رو رو کیا دے کافلہ رکے کرا میں بسم اللہ کرا دھیان دے پردے انہیں جو یہ زندگی ہوئی میں بسم اللہ کرا وانیاگ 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 سجاد تم حرمل کون یہاں منہ نو کرا دھیان دے پردے انہیں وانیاگ وانیاگ سجاد تم حرمل کون یہاں منہ تجڑی تلائے جانی چڑھ پوے
کر تار کپڑا میرے پتر دے سر دے پائے جا جڑے چھوٹی اولاد والے بیٹھے رو کے آدے نوکراں کافل رکے تا سانگ سگر دی کہے دراخت دے گڑائے نوکراں میں بسم اللہ کر دیاں دے پردے والے کافل رکے گڑائے جاؤ بند لیج ونجے آمدہ گائے سانگے پیو پتر دی سانگ رلائے ماں بسم اللہ دیاں دے پردے ونجے ماں بسم اللہ شالیں گا مدے سوا کوئی گم نہ دیکھے لکھ دفعہ کا میں کو تھک دا پیا میں بسم اللہ کراں ونیا آگ ونیا آگ ونیا آگ سجاد توں ہر ملکوں یا امینہ دجڑی تلائے جاد ہی چڑھ پوے کر دار کپڑا میرے پتر دے سارتے پائے جا جڑے چھوٹی اولاد لے بچے رو رو کے ہادی بچے کافل رکے تا سانگ سگر دی کہیں دراخت دے ٹھکڑ آئے جاؤ بند لیج بنے آمتا کائے سانگے پیو پتر دی سانگے بسم اللہ دی آن دے پر دے ہونے میں لگ دفع پڑا ونیاک سجاد تور مل یا منا تجڑی تیلے جا بسم اللہ کر دی چڑھ پوے کار تار کپڑا میرے پتر دے سر دے بھائے جا جوانی نصیب نے رو رو کے آدھی بچے کافلا رکے تا سانگ سگر دی کہیں دراخت دے ٹھکڑائے جا او بند لیج ونجے بسم اللہ کرو دیا دے پر دے ہونے شالہ غم دے سوا کوئی غم نہ دیکھو بہت بڑا مقام ہے تیرا مٹی تے بہ کر رون اللہ غریباں دی غربت رون دا پتہ تے قبر چ پنج لکسی کوئی زیادہ نہیں 71 مصائب دی اپنے بزرگ کو ٹائم دے واں بجن جڈاں دی بی بی فرمیندن میری ڈولی اس گھر وچ آئی شہزادے ایلے اس گھر دی پاک ماں مخدومہ فرمیندن جڈاں دی میری ڈولی اس گھر وچ آئی پے صفدر عباس کائنات دی پہلی دلہن ہے جیں دے ڈاج چھپیو تیر کمان رکھ چھڑا میں بسم اللہ کراں تواری معرفت تو صدقے دیاں دے پردے اونے میں بسم اللہ کراں بجن میں اگے کہنا او دی پہلی دلہن ہے جے دے ناج چ پیو تیر کمان رکھ چھڑا بی بی ادے جنہ دی ویڑے چائیاں سچیں دی رہیاں پتہ نہیں او ویلا کیڑا ہو سی چاہے وقت واسطے میں کو باپ ہے ناج تیر کمان دتا نوکراں شالے غم دے سوا کوئی غم نہ دیکھو میں بسم اللہ کرا دیاں دے پردے ہونے بی بی فرمیندن جنہ دی ویڑے چاہیاں سچیں دی رہیاں پتہ نہیں او ویلا کیڑا ہو سی جس وقت واسطے میں بسم اللہ کرا جس ویلے واسطے میں کو باب دا جی تیر کمان دیتا 28 رجب کو وطن چھٹا سچیں دی رہیاں پتہ نہیں او ویلا کیڑا ہو سی جائیں وقت واسطے باب میں کو دا جی تیر کمان رکھ دیتا تیاں دے پردے ہونے ڈو محرم کو پہنچے کربلا چین دی دیگر پانی تھیا بند
وارشا بی بی فرمندن سچین دی رہی ہاں پتنیوں ویلہ کیڑا ہو سی جائیں وقت واسطے میں کو باب دا جی تیر کمان رکھ دیتا جوانوں دی زندگی ہونے اکبر کو برچھ لگی فرمندن سچین دی رہی ہاں پتنیوں ویلہ کیڑا ہو سی جائیں وقت واسطے باب میں کو دا جی تیر کمان قاسم دے ٹکڑے تھے عباس دے بازو کلم تھے رومن ہے بیٹھے ہو بی بی فرمندن اسے لے یقین ہو گئے جب شبیر پتر کو ہتھا دے جائے جب چھوٹی اولاد لے بیٹھے کمی نے پائے کمان چھتے ہیر اسے لے پاک ہو گئے یقین ہم اسے ویلے واسطے میں کو باب ڈا جی تیر کمان دیتا مک گئی جنگ یارہ محرم دنی علی دیا نوہتے دیا بھائی سب در باو ستھا چھ رسیا پاکے بجن مقتلی جا کھڑیاں پوتر علی پوتر کھول گئی بیرا علی بیرا کھول گئی میں مشکل کر آئے میں مشکل کر آئے بی بی اتھائی جی تک کربلا دا نواب ستا پی ہاں شبیر دے زخمی بدن دے پاسے دیکھ کے فرمیدن بادشاہ تو اڑا جبرائیل دے پرنا تے سوارونا سوڑم ملیکہ دے جھولا جھولا منائی سوڑم تو کرا میں مشکل کر آئے دیاں دے پردن طبیب کربلا توڑا جبرائیل دے پرہاں تے سوار ہونے سنے ملیکہ دا جولا جولا منے سنے میں آج ڈٹھی بہنیاں تو دھوپ تے کنیز وعدہ کریں دی پہیے جتنے تہیں جیسا میں چھانت نہ بھاسا نو کرا میں بسم اللہ کرا دیاں دے پردے ہو رہے میں بسم اللہ کرا یہ میں حق بڑھن دے جا ہوا جلدی ہے جتا بھا بلدی ہے وعدہ کریں دی پہیاں جتنے تہیں جیسا میں چھانت نہ بھاسا جنہاں چھوٹی اولا دے بادشاہ نال یہ گل کر کے بھئی جانوات پاسے نال ستو ہے معصوم پتر دی لاش ہتھا تے چاہیس جنہ دی چھوٹی اولادے کہیں لے پتر دی ہتھا دیا چھوٹیاں چھوٹیاں تلیاں چھون دیا کہیں لے پتر دی پہران دیا تلیاں چھون دیا یہ تے سما کر رو رو کیا دی تو سمپو نال بھیرہ ماں دے شل ہونی ویر نصیبے میں شام دی کہہ دن ہل گئی یہاں میرے ہن حالات عجیبے بی بی ادھے تیرے کفن تے کوجن جوانی نصیب ہوئی تیرے کفن تے کوجنا خارج تھیندا پر کیتا موت غریبے تے کو پن کے کفن پوا مہا جے ہوندا وطن قریبے شام دے امن نبھا کے وطن تے ول لے میں پڑھ چھوڑے تے سن چھوڑے امن ایویں ہے میں سل کر دیاں دے پردے ہونے جڑا ول لئیے تے سکا بھرا نہیں سنان سکدا کرام میں بسم اللہ کرام مینال روایت کریں دے آدھے مختار میں نو بھیجا میں بسم اللہ کرام میں بسم اللہ کرام سید آدھے امان ہی میں ہوں دن کرام میں بسم اللہ کرام مینال روایت کریں دے آدھے میں مختار بھیجے رت رومن لگ لگ ونیو بیمار کو ونیاک نوکر بھی آدھے تخت حاضری ہے جڑے رومن ہے بیٹھو بیجن جڑے آکھڑے نا سامنے مولا بھی مختار بھی آدھے تخت حاضر رہی رات ودیس سیدہ دے چاچے کو منجھ آکھ او تخت کیمی باوے جنی ماں شرابی دے سامنے کھڑی رہی نو کرا میں بسم اللہ کرا او تخت کیمی باوے جن دے سامنے ہوں دی بہین دے ناج اٹھ بجے میں بسم اللہ کرا او تخت کیمی باوے جن دے سامنے ہوں دے پیو دا قاتل ہوں دی چون سال ہوں دی بہین کو تماشے مرین داری ہوں نو کرا میں بسم اللہ کرا کافی دی ران دے بعد جن روانہ تھیمن لگے میں بسم اللہ کرا غریب دی آوازی ہے منال آج رات ہی تھائی رہے پو تیرے نال ایک ضروری گل کرنی ہے آدھے حکم امام من کے رہ تگیاں مگر پوری رات غریب رت روندہ رہے چھڑے غریب آن دے غربت روندہ بیٹھو تو پانی روندہ بیٹھا ہے ملال آدھے غریب رت روندہ رہے تے ساری رات موت لفظ ہی کو نکل دہا ہے شام ہے شام نہ ہوئے شام نہ رولے نہ بادشاہ علی دیاں دھیاں میں بسم اللہ کرا جوانی نصیب ہوئی آدھے صبح جڑے لے روانہ کرنا ہے رات ودھی ہوئی ہے میں قدم آدھے ہاتھ لاؤ کے پوچھے مولا او گل تنی وے دسی نہ جائیں گل واسطے مگو روک ہوئے غریب دی رات ودھی ہے فرمیدن کی میں دسا غیرت اجازت نہیں دے دی مولا رسو نہ فرمیدن چاچے کو آکھے بیمار بھی آدھا ہوئی آجا میری ماں چھانت نہیں باتی نو کرا میں بسم اللہ کرا نہیں آدھے پردے ہونے اجا نہ ٹھڈا پانی پیندی ہے سفر کرے نہ کوفے پہنچے میں بسم اللہ کرا چاچے کو آکھے
رات رونا لبیا دے جب میری ماں چھانتے نہیں باتی کوفے پہنچے اختیار دی پئی نگاہ ممبر چھوڑ دیتا سی کوہان نہ لیس داڑی چون گیا دے رات رک گئی اس ادھے رات نہیں رک دی امام دی علیدہ گل سن علیدہ گن گئے ادھے رات رونا لبیا دے جب میری ماں چھانتے نہیں باتی شپائیوں کو حکم دیتا سی جتنی جلدی ہو سکتا ہی حرام زادے کو گھن رہا اجے کمینہ سامنے ایندے منہ تے تماچا مار کے تے کمینہ بڑے بڑے جگر علی ماما ہیں کربلا دے میدان وچ جے 18 سال برکے وچ پالے او چھانتی بیٹھی ٹھڈا پانی پیتا اس جڑی 13 سال رنڈے وچ پلیندی رہی ہے 11 دن مقتل وچ گلندی ودی کتھوں سوتا ہے او چھانتی بیٹھی تیرا کو پتھر دا جگر تے نہیں او چھانتی بیٹھی ٹھڈا پانی پیتا اس ظالم ماں کیو جیاں ظلم کیتے حسین دے دودھ پیون والے تے جندی ماں اجا تائیں نہ چھا تے باندھی اے اگلی سطر تے ہے ضرور کر چھوڑے جنہ مختار یا گل پوچھے بھیجا نے حق کمینہ آدم مختار اجا او ماں جیندی اے میں بسم اللہ کرا نوکراں دیاں دے پردے نے اجا او ماں جیندی اے ظلم کیڑا کیتے یا دے نہ پوچھیا تے چنگا سپاہیوں کو حکم دتے تازیاں نے لگے نہ دین کو روک میں دسیں آدھے مختار کربلا دی میدان وچ مچھی تیر گھن گیا ترائے خالی گئے ترائے انج لگے جن عرشیاں کو عرش تے روائے فرشیاں کو فرش تے روائے آدھے مختار میں پہلا تیر اسے لے چلائے جڑے المال دے نوکر بیٹھے ہو انہیں چاچے تو سن دے پاوے آدھے پہلا تیر اسے لے چلائے چرا سیدان دا بان بازو کلم تھی گئے مشک دے تسمے موچ پاکے میں بسم اللہ کرا عمر ابن سعد حرامی میرے کول آئے اللہ دی لعنت ہو بس آدھے اور مل کو یہ جی تیر مار اے پانی خیمے نہ ونجے آدھے میں عباس دا طواف شروع کیتے جڑے غازی بادشاہ دے نوکر بیٹھو آدھے توڑے بازو کوئے نہ ہیں مشک ان چھپائی ودا جی میں ماں گرمی سردی تو بچے کو چھپائیں دیئے آدھے میں عباس دا طواف شروع کیتے میں کو مشک نظر نہیں آئی اد ہک جا تو مشک نظر رہی ہے میں تیر چھوڑے تیر مشک کرندا ہوا یا باز یہ پسلیاں وچ لگے دیاں دے پردے ہونے ادے پسلیاں دا دکھ نس جڑا پانی لڑدا ڈٹھس گھوڑے کو ایڑی مار کے ادے ہن پیچھے ول وے میں حسین دی دید سامنے کیویں وے سو کلی نہیں چالی یتیم نال کھڑا نوکرا میں بسم اللہ کرا وے جاوے منبر حسین دی قسم ہے ادے دوجھا تیر اسے لے چلائے جڑا اکبر دا زخمی بابا گوڑ دی زین تے کہل سجے جھڑ ویندا کہل کھبے جھڑ ویندا حرامی کول ہے آدھے کوئی ہو جیاں تیر مارنا ہے شبیر زین چھوڑے سید معافی دے سو آدھے میں حسین دا طواف شروع کی تے مظلوم دے بدن تے میں کوئی جاہ یو جائیں نظر نہیں آئی جتا زخم نہ ہوئے بھائی صفدر عباس ممبر حسین دی قسم میں کمین آدھے شبیر دی سجدہ گاہ باقی آئی مر ونجا اگلیاں سترہ نہ پڑھنا ہے کمینا دے میں شبیر دی پہشان وچ تیر مارے حسین دین چھڑی مختار تماچا مار کے دے میں کو اس گل دا جواب دے جو ماں اجا تائیں چھاں تے کیوں نہیں بہدی ادے مختار تریجا تیر میں اسے لے چلائے جڑا پوتر کو ہتھاں تے چائی کھڑا او ماں چھاں تے کیویں باوے کوئی فاصلہ نہ جڑا کنا دے اندر کھڑ کے آدھے رہی نہ مار ایک بولی بولن دی ڈا نہیں آندی سپاہیوں کو حکم دیتا سیندہ سار کلم کرو آخری سطر تے وین ادھے تیرے نبی دی شریعت ہے جانور زبا کرو پہلے پانی پلاؤ بے جانی دے موت تماچا مار کے ادھے شرم نہیں بھی آن دی کمی نا نبی دی شریعت آج یاد پہ آن دی اسے لے بھول گیا وے جو ندو در یام آن دے آدھے چھاڑ کے ہی گھوٹ منگ دا رہے دیو ہا چا چوکھا پی وے آہا تم دی ڈاڑی دا حق مہار اندہ سار کلم کی تس گھوڑے دی گردن نال بننس آپ گھوڑے تے سوار تھا ہے مدینے پہنچے میں بسم اللہ کرا سیدان دے پاک دروازے تے دکل باپ کی تس سادات دی پاک کنیز ملک زنجبار سین دروازے تے آئی کل مہار کا دے بی بی میں اپنے مرشد سجاد کو ملنا ہے ماتمیوں تھوڑی دیر بعد ایک جوان نے کمر جھکی ہوئی بھائی جان ممبر دی قسم دہڑی صفائی دے اکھاں جرات و دی وہاں دی آسا دی ٹیک دے آئے فرمے دن چاچا میرے سلام ہوئی نو کرا میں بسم اللہ کرا اکل ماں اور کیا دے مولا کمر کیوں جھک گئی یہی دہڑی چٹی کیوں تھی گئی یہی غریب دی رات و دیئے فرمے دن چاچا ہوئے آ کربلا
لاندا دیکھیا میرے اکبر کو چاچا ہوویں آ کربلا بھجدے دیکھیا قاسم دی لاش تے گھوڑے جڑے ماتھے بیٹھو نوکراں چاچا ہوویں آ کربلا او دیگر لے میرے بابے کو سا دیکھیا نوکراں دھیاں دے پردے ہول ادے مولا تیرے چھوٹے پھرا او دے قاتل دا سرگینا یا ماں کو ونجا گچھاں تے بھے نو کراں ٹھڈا پانی پی غریب دی رت ودھیے فرمیندن چاچا گلا اوکھی کیتیو میری ماں اے منا دی جائے نو کراں میں بسم اللہ کر روندا اے اٹھنا اے ماتمی او جے تما دھوپ تے بچھی اے بی بی دا معمول ہوندا او ڈو مٹی دیاں قبراں بنا باویا اک تے لکھ باویا زوار سے بس کر دنا دوجی تے اوندر نا لکھ باویا جڑی ہن تے رسیاں نال سُتی پئی اے ماتمی او آدی جوندا نا لکھ باویا جکو بھیڑا ایویں ڈری اے جویں لگدا ای کجھ نا سامنے او گڑے اما گال زخمی میل گالی جبائی بھاگیا دے اما چاچا مختار پیان دے اما شریعہ دا برکا جبوں میں دروازے دلگی وجے چاچے تو پوچھے ظالم تو پوچھے ناوے میرے بچڑے دا جرم کیڑا ہاں نو کرام میں بسم اللہ کرا جوانی نصیب ہوئی میں بسم اللہ کرا اما میں چاچے نال وعدہ کر رہے حکل میں اور کیا دے مہاری تو جیندے نال وعدہ کر رہے میں ہوں دے نال وعدہ کر رہی ہیں جیدی لاج دھوپ دے پئی اما مر وجی میں کو نہیں بھول دا ویلا جلا یارا دے دی غریب دلا چھکی جی جا دے پئی نو کرام سجاد کو یاد سی سفید رنگ دے پکھی جاں بڑائی کھڑے اپنی زبان چا دے ہیں مولا تیرے بدن تے نانا مہیندیا کڑیاں نا سانا آج ڈوہ جانی ہے تیری لاش نو کرا میں بسم اللہ کر دھیاں دے پھر دے ہولے میں بسم اللہ کر اما چھاں دے باؤ میں بسم اللہ کر بی بی آدے بیمار ہر کوئی میں کو آدے چھاں دے بائے ماں مر ونجی تے کو کوئی نہیں آدھا رات نہ رو تیرا کوئی پتھر دا جگر نہیں روندہ روندہ مٹی تے بہے گئے جوانی نصیب ہوئی رو رو کے آدھا بیٹھے نہیں رات رکو دی ہاں میری آنکھیاں جو نو کرا میں بسم اللہ کر دھیاں دے پھر نو کراں رو گیا دے نئی رات رک دی ہاں میری آنکھیاں تو یاں دے شام دے یاد بھلا رے میری آنکھیاں ماں آئے او کر ماتم نو کراں میں بسم اللہ کر میری آنکھیاں ماں آئے او پیدا لہانو کل شامی ہن ہزبارے میں کو پتھر مرے دے آئے ہن شامی میں نالن پردہ دار آئے نیک لجاری آئے بھوپیاں دیو تہی رات رنم نو کرام میں بسم اللہ کر چاچا روندہ ہوئے پوپیاں بیٹھی آئین میری سائن ڈٹھا حکل میں اور کیا جب بھی ماں اور رات ودھی ہو یہ وقت کوئی نوی شام ہے حکل میں اور کیا دے اما پہر گرمی دا زور ہے چاچا مختیار آیا کھڑا ہے اما پرندے آشیاں نے چھوڑ گئے نا پانی جو مچھلیاں تڑپ دیا پہیے ملت لو میں کو ماں اٹھا دے جڑا بندہ ہونتے نرون علی بال شادیاں ترے دھی اٹھئے چاچا چادر لہاؤ کے ماں دا سندلا بننا ہے بھائی جان اسغر دی ماں دی پیئے نگاہ آسمان دا مو کر کے آج یہ میڈا اللہ میری غربت دیکھ آج سکھی پیو دیا دیا میرے گول سوالی بن کے پیئے دیئے علی دی دھی سامنے آئیے نو کرا میں بسم اللہ کرو حکل مار کے آج یہ بھر جائی ہکے گل
گل دا جواب دے دھیاں دے پے کے گھر وچ مان کتنے تائیوں نے ہادے جتنے تائی پیو جیندا ہوے پیو دے بعد مان پھراواں دے ہوندے جی نوکرا میں بسم اللہ کرو پیو دے بعد مان پھراواں دے ہوندے حقل مار گیا جو میلے لیک میں دے مان کربلا مگ گل پھراواں دے بعد مان کہندے ہوندے بی بی آدھے مان بھر جائیں دے ہوندے نو کرو رو رو کے آدھی بیٹھے ڈھال پاخت ونل دکھیا ونل بھر جائی لا تا دا دے ایڈے دکھے ون کار ماتم نو کرو میں بسم اللہ کرو ایڈے دکھے ون لا کی دے گارو تیڈا جیو دا دید تا گھر اماں اجڑی تے جیویں ماں تھیا برباد او کار نہ سال ختم